فرمایا اللہ تو نیک اولاد دی تمنا کی کرو. ہن اگلا منظر سمجھو. فرمایا جے ویلے اللہ اولاد دے وے اللہ سی تو کو اولاد عطا کرے اون اولاد دے واسطے حضور صحیح فرمائے چند کم کیتے کرو. سب تو پہلا حکم میں دیتا کہ بچے دی پیدائش دے بعد 7ویں دن حضور فرمائے سب تو پہلے بال دا نا رکھو. نا رکھنے چ 3 چیزاں سکھایا گیا. سب تو پہلے کہ خیر الاسماء عبداللہ و عبد الرحمن, سب تو اچھے نام ہیں جڑے رب دے نام والے ہو. عبداللہ, عبد الرحمن, عبد الرحیم, عبد الکریم, عبد الستار, عبد الغفار, عبد الوہاب, عبد الرزاق. عبد دے نام یا اللہ دے نام دی نسبت نال جویں ہدایت اللہ, عنایت اللہ, عطا اللہ, عبد اللہ, یعنی اللہ دے نام جے نام چ آوے تاکہ پتہ لگے کہ اللہ دا بندہ ہے, اللہ نال دا تعلق ہے. دوجا حضور نے فرمایا سمو کا اسماء الانبیاء, اپنے اولادیں دے نام نبیے دے نام دے رکھیا کرو. پتر دا نام رکھو موسیٰ رکھو, عیسیٰ رکھو, یحییٰ رکھو, دانیال رکھو, زکریا رکھو, الیاس رکھو, الیسع رکھو, ذوالکفل رکھو, ادریس رکھو, شیس رکھو. بڑے سونے سونے انبیاء علیہ السلام دے تذکرے قرآن وچ موجود ہیں. انہیں نبیے دے نام دے اوتے اپنے بالے دا نام, اور سب تو بہترین نبیوں وچوں نام سارے محبوب دا نام محمد ہے. سارے کو صلی اللہ علیہ وسلم. ٹائم نہیں میں محمد تے احمد تے نام دے اوتے اہمیت تے گال کراں. حضور فرمائے بلکہ اپنے بالیں وچوں کہیں دے گھر وچ اللہ 3 پتر دیویں او 3 وچوں کہیں ایک دا نام ہی میرے نام نال نہیں رکھے دا, یعنی او دے گھر وچ محمد نام دا بچہ کہنی محمد احمد ہووے, محمد حامد ہووے, محمد محمود ہووے, محمد دے نام نال محمد قاسم ہووے, محمد طیب ہووے, محمد طاہر ہووے, محمد ہاشم ہووے. حضور سے جتنے صفاتی نائن مدثر مزمل طاہ یاسین حامیم ہنے دے نام نال محمد تے اگو نبی سی دا نام. فرمایا جے گھر وچ میرا نام نہیں تے ہے میرا امتی, اللہ کو 3 پتر دیتے 3 وچوں ایک دا نام ہی میرے نام نال نہیں سی رکھیا. فرمایا فقط جفانی, میرے نال بڑا ظلم کیتے. کلمہ میرا پڑھ دے امتی میرا ہے تے اون دے گھر وچ میرا نام ہی کہنے ایک ہی ہے. ہی واسطے بچے دا نام نبی دے نام تے حضور سی دے نام دے اوتے رکھو. اور تیجا یہ ہے کہ اپنی اولاد دا نام اصحاب رسول دے پاکیزہ نام والے نہ رکھے. کچھ نہ ایسے ہن جڑے نبی سی صحابہ دے تبدیل کیتے ہن جو اے نہ ٹھیک نہیں اے بدلتے ہی رکھو. حضرت سیدنا علی سیدنا والدہ نے حیدر رکھا, حضور بدلتے علی رکھا. حضرت حسن تے حسین تنا والد نے حرب رکھا, حضور نے بدلتے حسن رکھا, بدلتے حسین رکھا. لیکن جنہیں نامے کو نبی سے نہیں بدلا اوے رہن دیتے. ابو بکر دنا اوے رہن دیتے, عمر دنا اوے رہن دیتے, عثمان دنا اوے رہن دیتے, عباس دنا اوے رہن دیتے, حمزہ دنا اوے رہن دیتے. اے دے نا دے عربی لغت وچ کوئی معنی تھی وے اے دا معنی نبی کو نا پسند ہا ہی واسطے حضور نے نا تبدیل نہیں کیتا. جے نا کو نبی نہیں تبدیل کیتا اون دے نہ معنی تے بحث کرو نہ اون دے لفظیں دے اوتے بحث کرو. اللہ تے نبیوں کو قبول کیتے او نبی دی پسند ہے تے ساری بھی پسند ہے. ہی واسطے کئی لوگ زور نال پوچھتے ودے ہوندے سے اے نا جو رکھے دا پیا دا معنی کیا ہے. عثمان نا رکھے معنی کیا ہے, عمر نا رکھے میں دا معنی کیا ہے, فلانا نا رکھے میں دا معنی کیا ہے. بھئی نبی دے زمانے چو نا ہا نبی سے رکھیا اسے رکھ کے دے سا کوئی قبول ہے. سب تو پہلے کہ بچے دا نا رکھو. حدیث چندے 7ویں دیو دا نا رکھیا. علماء نے لکھے ہوں دی کوشش کرو اللہ توفیق دے وے 7ویں دیو دا عقیقہ کرو. عقیقہ کیا کچھ سریں دن انہوں میں دی تفصیل پاہاں تا بڑی لمبی گال تھی. ویسے مختصر علماء نے لکھے عقیقہ کہیں دن سر دے بال دے او وال جڑے ماں دے پیٹ تو باہر آمدے ہوئے جسم دے ہوتے ہوتے ہیں انہیں والیں کو اکھوڑنا صاف کرنا ختم کرنا ان کو عقیقہ سلے دیں. انہیں کو موڑنا ان کو عقیقہ سلے دیں. اور اس 7ویں نہیں کیتا کرو. ان عقیقے دیاں کئی فضیلتہ اللہ دے نبی نے ارشاد فرمائے. ایک روایت میں حدیث تمہارے سامنے پڑھی حضور سے فرمایا ہر بچہ جملے جم دے اے عقیقے رہن رکھیا ہو جاؤں. رہن آجدن جی میں کئی کن پیسے کوئی شاہ گنو یارے ادھار دے میں اے میری شاہ رکھ جا وہ پیسے دے ساتے گن ویسا ان کو رہن سے لے.
اللہ تو ہاکو ایک شے دیتی ہے اے اتنے تک رہنے چے جب تک اے دا معاوضہ نہ ادا کرے. سو اے دا معاوضہ کیا ہے؟ فرمایا اللہ پتر دیتے تا 2 بکرے دمبے اگر تھیے تا ایک 7ویں دین رب دے رستے چ صدقہ کر خیرات کر. اہل سنت والجماعت تے ہاں سارے ائمہ تے ہاں سارے بزرگان دین اہل سنت والجماعت احناف تے ہاں اے سنت ہے واجب نہیں لیکن سنت بھی یہ کہ صاحب حیثیت ہے تو 7ویں دن ضرور کرے. توفیق نہیں 14ویں دن توفیق نہیں 21ویں دن اگی تے علماء نے لکھے 21 دن تک تے حد ورنہ اس 7واں دن ہی یاد رکھے. مثال دے طور تے اقبال جمال دی پیدا تھے اون دا 7واں دن خمیس دا دی بن سے ولا جدئی توفیق تھی بس خمیس ال نہیں عقیقہ کرے جدئی توفیق تھی بس. فرمایا اے عقیقہ کرو. حضور فرمایا عقیقے دی وجہ تو ایک تا اے کہ او بال ملت ابراہیمیت شامل تھی ویندے جو اے ابراہیم دی ادا ہے ابراہیم علیہ السلام دی سنت ہے. دوجا ایک حدیث چندے حضرت حسن تے حسین دے متعلق سیدنا ابن عباس فرمیدن کہ آقا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن الحسن والحسین کب شین کب شین حضرت حسن تے حسین دی طرفوں نبی سی 2 دمبے ذبح کیتے ہیں. یہ مطلب ہے محبوب. ایک روایت میں ہی تو عجیب پڑی حضور سی ایک موقع تھے اپنا عقیقہ خود کیتا. اے جی میں آج ماشاءاللہ کسی ایسا اپنا عقیقہ آپ پہ کریں بھئی کیوں؟ حضور نے فرمایا میں آمر تو پہلے ابا کہنا 6 سال تا ہم اما دنیا تو رخصت تھی گئے ڈاڈے نال پتہ کہنی ہے کتا ہنے کی کہنا میرا دل کرے دے میرے ڈاڈے ابراہیم دی ملت جو ہے اے میری سنت جو ہے ہی واسطے سنت میں نبی آپ ہی عمل کرا چاہ. حضور نے اپنا بھی عقیقہ تا اے عقیقے نال فرمایا اللہ بیماریاں دور کرے دیں اللہ مصائب دور کرے دیں آمد والے مشکلات دور کر دے دیں ازمائشاں اویں بھی صدقہ خیرات نکل میں دے. عقیقے کو تقسیم ہی اویں کرو جی میں قربانی دا گوشت تقسیم کرے دو. افضل ہے کہ کچا گوشت تقسیم کرو اگر پکا کریں تو لوگوں کو کھوائے ہوئے تاں ہی بہتر. خود بھی کھو دوسرے کو کھواؤ سید غیر سید امیر غریب ہمسایہ قریب دے دور دے مہمان سب کو کھواؤ لیکن اودے وچ معاوضے دی توقع نہ رکھو. اے لوگ کارڈ چھپے نہیں جیسے پتر دا عقیقہ کرے دے پیو بلا ہوں دی بال کو کپڑے شپڑے سونے چا پوائے بنا جوڑ تے چایا سی ماشاءاللہ بیٹا ہے اے 500 دیتے ہوں 1000 دیتے 2000 دیتے او جڑا بکرا کٹھے سو دا معاوضہ ہوں بلے کٹھا کر دیتے کوئی عقیقہ کہنا شرن حرام. اللہ دی رضا دی خاطر عقیقہ کرے خیرات کرے دا جی میں قربانی دا کوئی معاوضہ کہنی ایویں ایدا بھی کوئی معاوضہ کہنی جی میں قربانی دی کوئی شے معاوضے چرے مر جائز کہنی کھال لہا دے سان کھال لہا دے گوشت بنا دے کھال تو چاہ بھائی اے ہوں دا معاوضہ ہے ان کو دے پیسے علیحدہ دیو کھال ہوں مستحق کو دیو جڑا ہوں دا مستحق بنتا پہ کہیں درسگاہ کو جا جائے یہ حقیقت دا گوشت کہیں طالب العلم کو کھواؤ اپنے عزیز رشتہ داریں کو کھواؤ. حضور نے فرمایا عقیقہ میں نبی دی سنت ابراہیم دی ملت ہے. تریجا عمل ہوں جاڑے اے کرو جینی اے عقیقہ کریں دے پہ سب تو پہلے نہ رکھو ہی واسطے حدیث چندے کہ جملے عقیقہ کرو تو او نائے چی دعائے چی ان بچے دا نہ گنو اللہم تقبل اے اللہ کو قبول کر حاضح العقیقت من فلا اپنے بال دا نہ گن کریں تے اللہ سے عقیقہ کریں دا پیا ہی بچے دے نہ دیا ہی دی طرفوں کریں دا پیا ایک کو قبول کر گئے ہی واسطے نہ پہلے رکھو عقیقہ بعد رکھو. تریجا کام میں کرو جو عقیقہ کرن دے بعد ان دے سر دے بال منر دے بعد حضور فرمائے چوتھا کام میں کرو جو انہیں والے کو تولو انہیں دی کتنی مقدار بن دیے اتنی چاندی صدقہ کرو ان دی قیمت بناؤ چاہ جتنی ان دا وزن تھی ونجے اتنے وزن دی چاندی دی قیمت بناتے اے بھی خیرات کرو. اپنے سرہ کے ایک مثال مشہور ہے اسی سر صدقہ ہے یعنی اللہ کوئی سر تے مصیبت آفت نہ آنے اس سر تے بالی لہاتے خیرات کریں دے پیوں اے بھی ہوندہ صدقہ دے دے پیسے. تو اے عقیقہ او عمل ہے جڑا اللہ دے نبی نے کو سنت فرمائے. حضور سے فرمائے اے چھوٹے چھوٹے کام. ایک روایت بھی ہے حضور فرمائے کہیں دی دھی جاوے تو 7ویں دی اندے کاننے چی ایک 6 دی کتا کرو ایک جڑا بالے پہ میں دو پا بالے آج کل تے تجوری باج ختم تھی گئے تے نہ تا پہلے زمانے چی میں ہوں دہا فرمائے اے بھی کتا بیا حضور صلی اللہ علیہ وسلم نے پہلے حال ہے کہ شریعت نے باقی جتنے رواجات انہوں نے سارے کو ختم کر دیتا
تو اے حضور نے پہلے موقع تے دسیا بیا فرمایا اگر وہ بچہ صحت مند ہے تو 7ویں ڈیوں دا ختم نہیں کر چھو اودے نال فائدہ یہ تھی ویندے جو کئی بیماری تو بچہ محفوظ تھی ویندے اے اللہ تے نبی نے فرمایا جڑا آدمی بچے دی پیدائش تے اے عمل کریں دے او ابراہیم دی ملت داخلے میں محمد دی امت داخل